پیغمبر مرویاد ان امتك لا تستطيع بخمس صلوات كل يوم وليله واني قد جربت الناس وعالجت بني اسرائيل شد المعالجه فرجع الى ربك فسله التخفيف پیغمبر عجیب یاد ہیں کہ ونج کے گئے تخفیف کرا لب ہو تو سندھی امت پنج نمازاں بھی نہیں پڑھ سکے توجہ ہے بھائی کتھے پنجا تو ہٹ کے پنج ہو گئی اون پیغمبر موسی علیہ السلام سے اجے بھی ایک واری جاؤ صحیح خوشی توجہ ہے بھائی کہ مصطفی کریم پتہ کی جواب دے دے اب آدم سال تو ربی اتستحیے ولكني ارضى واسلم مصطفی کریم فرما دین ہی بار بار خدا دی بار گاہ وچ بنج کے گئے ہن مینوں حیا اوندی ہے اے میں نہ پنجا نو اپنے سینے نال لگا لیا کہ میں راضی تھی گیا ہاں ترا غور کرے ہے مصطفی کریم پنجا تے راضی تھی گئے ایتھا گل ہے کہ ہن کئی مولوی اٹھے انہوں نے کہا بھی جی رسول اللہ کو علم ہوتا تو پہلے ہی پانچ لے آتے اے گل ہے اپنے اپنے طرف سے اپنے اپنے ڈیوٹی دی گل انہاں دی ڈیوٹی ہے انہاں لبنا ہی ہے اے جی رسول اللہ کو علم ہوتا تو پہلے ہی پانچ لے آتے اے مولوی جی جے تیڈے آکھن نال رسول اللہ نو علم نہیں تے خدا نو تے علم ہے خدا ہی پہلی میری پانچ دے کے گل دیندا نا اللہ اکبر یا رسول اللہ حق جاری ہے زندہ باد ایک ڈیوٹی دی گل ہے تو اس پاسے بہنا ہے تے اس شاہ کا دین رب نو پتہ ہاں میرے یار مرا بہنا ہاں پیغمبر نو رستے وچ کلا گیا کہ اے تو مقام تور سینہ تے گلاں کیتیاں نہیں تو اپنے وہ اج واری تو چکا لے میرا یار میرے جلوے نو ویکھن واسطے مڑ مڑ آوندا رہے تے اودے چہرے نو میں تکدار ہاں اس کا دی تے اے گل جیدے واسطے میں اے سارا پڑھ کے لے آیا پچھو اختصار نال جدو پنج رہ گئی توجہ ہے بھائی رسول اللہ فرماندے ہیں کہ میں ہوں راضی ہو تساں وی راضی ہو پنجا دے مٹھے بولے ہو کو پتلا ہی لگدا گا آکھو یار راضی ہو تکڑے ہو کے آکھو کوئی گل نہیں اللہ توفیق دے گا اللہ دے فضل و کرم جو پنجے نال راضی ہو نا بھائی ویکھ لیا جے پھر ہاں مسجد تے بیٹھ کے پیا دیو راضی ہاں الحمدللہ ہاں نا بھائی الحمدللہ اللہ توفیق عطا فرمائے گا گھابرن والی گل نہیں اللہ توفیق عطا فرمائے گا اللہ دے فضل جدوں پنج رہ گئی ہیں پیغمبر آدین بنجو مصطفیٰ کریم فرماتے ہیں سال تو ربی تستحیے بار بار ون کی ہن میں حیا ہن نہیں بہنا یہ نیہا خانے وچ یہ گل آوندی آپ سچے چھٹے آسمان تو تھلے اڑا رہے لیکن کدھرے ملال ہے پنجا ہوندیاں تے نمازاں ثواب بھی تے پنجا دا ہی حال ہائے ہائے اے گل سنن والی جی پنجا ہوندیاں تے ثواب بھی تے پنجا دا ہاں نا اے جدوں نہا کانے وچ گل آئی ہے ملال آئی ہے تے رسول اللہ دے تھلے پے اوندے ہیں آسماناں تو خدا اپنا دا مناد ہن رب فرماندا ہے سونیا تو میری بارگاہ ول پاوے نہیں آونا چاہندا کا پر تیڈا ملال ہے ملال اسا نہ ویکھ سکدے گئے امزے تو فریضتی بخمس صلوات ولکل صلات عشر وذالک خمسون صلاتا سونیا کا پریشان نہ تھی آدھر غور تے کر اینو قدر آ دین رسول اللہ بھامے واپس نہیں گئے ہیں تے خدا پیا فرماندا کہ سونے ہاں پریشان نہ تھی تو پاوے نہیں آونا چاہندا کا پر سانو خبر ہے کہ تینوں کیوں ملال ہے ہے جڑیاں نمازاں پہ لئی وینا اہن تے پنج انہن خمس صلوات والے کل صلات عشر فذالک خمسون صلاتا ہن تے پنج پر ہر نماز دس دے برابر ہے انج تواڈا امتی پڑھے گا پنج تے میں ثواب پنجا دائی دے سا اللہ اکبر
अगली इबारत तो बाद ठीक है ठीक गल तुसा कही है बिल्कुल ठीक तवज्जो भाई अच्छा नहीं गल ठीक है ना भाई समझ भी आए ना कोई गल पूरी होने दे फिर नारेदार فرمایا انہن خمس صلوات ولکل صلات عشر فذالک خمسون صلاتا اے محدثین آدھن اے عبارت تو پہلے گے اے عنوان محذوف ہے رسول اللہ کا کدرے نہا کانے چھ اے ملال